كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا. ذلك الفوز العظيم. آمنت بالله صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا رسول الله انظرها لنا يا حبيب الله اسمع قولنا. إنني في بحر غم مغرق خذ يدي سهل لنا اشقالنا. میرے واجب الاحترام بزرگ دوستوں معزز سامعین کرام اور میرے ہم مسلک ہم طریقت مسلمان بھائیوں اور میرے معززات مکرمات قابل صد احترام محترم ماؤں بہنوں بیٹیوں، حمد و ثنا نعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو بعد میں سامعین دے سامنے قرآن مجید والفرقان الحمید 11واں پارہ سورہ توبہ وچوں ایک آیہ مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. دعا ہے کہ حق تعالی مجدہ مینوں حق عرض کرن دی سامعین وقت سنن دی سن تمامی احباب نو حق تے عمل کرن دی توفیق عطا فرمائے. آج دے اس جمعۃ المبارک دے مختصر خطبے دے اندر حضور علیہ السلام دے تربیت یافتہ حضور علیہ السلام دے شاگرد رشید حضور علیہ السلام کو بہت سارے القاب پان والے پھر شبیہ مصطفیٰ سونے نے فرمایا کہ اے جڑا میرا غلام ہے میرا صحابی یہ سیرت اعتبار نال صورت اعتبار نال میرے مشابہ تے میری مراد حضرت سیدنا جعفر طیار رضی اللہ تعالی عنہ دی ذات اقدس ہے. حضرت جعفر طیار حضرت حیدر کرار دے بھرا نے. حضرت جعفر طیار حضرت عقیل بن ابی طالب دے بیٹے نے، یعنی اب عقیل بن ابی طالب دے بھرا نے، ابو طالب دے بیٹے نے. عقیل بن ابی طالب بھی ابو طالب دے بیٹے نے کہ حضرت جعفر طیار آپ بھی ابو طالب دے بیٹے نے. حضرت حیدر کرار آپ بھی ابو طالب دے بیٹے نے.
تے حضور علیہ الصلوۃ والسلام دے شاگرد رشید حضور علیہ الصلوۃ والسلام دے اعلیٰ ترین صحابی حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ. لیکن بد قسمتی شومی قسمت یہ ہے کہ اسی ابو طالب نال تے دعویٰ ہے پیار دا. اگر ابو طالب نال پیار ہوئے تو دے سارے پتراں نال ہی پیار ہوئے. کی خیال ہے؟ اگر حیدر کرار نال پیار ہوئے تو دے پراواں نال بھی پیار ہوئے. صرف حیدر کرار دی تسبیح پڑھنا، حضرت جعفر تے حضرت عقیل نو نہ پوچھنا، صرف ابو طالب دی محبت دے دعوے کرنے تو انہاں دے حضرت حیدر کرار تو علاوہ پترا دی خبر نہ لینا، یہ حضرت حیدر کرار دی محبت دے اندر اخلاص نہیں. نہ ذات مصطفیٰ دی محبت دے اندر اخلاص ہے، نہ سیدہ کائنات سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا آپ دی محبت دے اندر بھی اخلاص نہیں. حضرت جعفر طیار ہے کون ہے؟ آپ او صحابی نے آپ تو پہلوں 31 بندیاں نے کلمہ پڑھے ہیں، یعنی سابقون الاولون جو صحابی نے شروع سے ایمان لے آنے والے. تھوڑی جی آواز کٹا دے. شروع سے ایمان لے آنے والے آپ تو پہلو کٹا دے ہاں کٹا دے. بار رہا تو سنو سروکاری نا وہ بدے پاوے گھٹے. ہاں تو توجہ فرماؤ، آپ ابتدائی اسلام دے اندر ہی دین اسلام چ آ گئے. سابقون الاولون دے اندر آپ کا شمار ہوتا ہے. ذرا توجہ فرماؤ، سابقون الاولون چ آپ کا شمار ہے. آپ تو پہلو 31 بندے کلمہ پڑھے ہیں. آپ 32ویں بندے نے جنہوں نے سرکار کا کلمہ پڑھے ہے. آپ وہ تو کلمہ پڑھے ہے کہ جدو کلمہ پڑھنا مشرک مکہ جرم سمجھتے سن تے ظلم و ستم تے زیادتی تے جبر کرتے سن. حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اس ویلے کلمہ پڑھیا. حضرت علی المرتضیٰ تو آپ 10 سال بڑے نے تے جعفر طیار تو عقیل بن ابی طالب 10 سال بڑے نے. توجہ فرمایا، ابو طالب دے پتر نے، لیکن شانہ انہاں نو ملیاں نے جنہ ذات مصطفیٰ دا کلمہ پڑھیا ہے. ابو لہب سرکار دا سکا چچا کلمہ نہیں پڑھیا، کوٹی مول نہیں پیا. ابو جہل برادری تو چاچا ہے، کلمہ نہیں پڑھیا، کوٹی مول نہیں پیا. بلال حبشے جو آیا غلام بن کے آیا، راما جے ویکدہ آیا. سلمان فارسی فارس جو آئے ویکدے آئے غلام بنتے آئے، لیکن آقا دا کلمہ پڑھے آئے تھے شانہ باغ ہے. یہ عرض کر رہا سا کہ حضرت جعفر طیار سابقون الاولون چونے تے سابقون الاولون دی شانہ کی نے. والسابقون الاولون من المہاجرین والانصار. رب فرماتا وہ لوگ جنہیں پہلو ایمان لے آئے، وہ مہاجرین جو ہون یا انصار جو ہون، والذین اتبعوا بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. فرمایا سابقون الاولون صحابی، مہاجر صحابی، انصاری صحابی تے جنہ لوکاں نے انہاں دی اطاعت کی تھی، انہاں دی تابعداری کی تھی نیکی دے اندر، رب فرماتا رضی اللہ عنہم ورضوا عنہ. فرمائے اے رب تے راضی ہو گئے نے، رب انہاں تے راضی ہو گئے. ذرا توجہ فرماؤ، اگے لفظ کی نے رب فرماتا وعد لہم جنات تجری. رب فرماتا انہاں واسطے تو ہٹے رب نے جنت دا وعدہ فرمایا ہے. جنت تیار کی تھی جی دے اندر باغات نے، نہراں جاری نے. حضرت توجہ فرماؤ، مہاجر صحابی یا انصاری صحابی ہے، سابقون الاولون ہے تے جیڑے انہاں دی اطاعت کرن والے نے. رب فرماتا میں انہاں تے راضی ہاں تے ہو، اچھی بول پو، میں انہاں تے راضی ہاں تے ہو. میرا قول فرمان خدا ہے، یا اللہ تو انہاں تے راضی ہو گیا، یہ تیرے تے راضی ہو گئے، انہاں نو انعام کی ملیا. رب فرماتا وعد لہم جنات تجری، میں رب نے انہاں نو جنت عطا فرما دی تھی. اس سے واسطے اہل سنت جماعت نعرہ لگا ہر صحابی نبی، بول بہت کوئی مول نہیں پیدا ماشاءاللہ، ہر صحابی نبی. جدو رب کہہ رہا میں جنت دے دیتی، رب کہہ رہا میں جنت یا نعمتہ دے دیتی ہاں. اگو یا الہ العالمین 2-4 دن واسطے، 150 دن واسطے، 5-7 مہینے واسطے، یا 2 یا 10 یا 15-20 سالہ واسطے. رب فرماتا مولوی لگتا تو بھی ہل گیا ہے. رب فرماتا وعد لہم جنات تجری تحتہا الانہار. رب فرماتا خالدین
فی ابدا، میں ہمیشہ واسطے جنت عطا فرما دیتی، ہمیشہ جنت چ رہن گے۔ ہوں جنہ دے ٹھڈ چ کلانج دی پیڑ پی، ہر صحابی نبی جنتی کی ہوگا؟ بھائی اسی نہیں بنایا، رب نے بنایا۔ تے جنہوں ہر مومن آکھے جنتی، ہر مسلمان آکھے جنتی، ہر ولی آکھے جنتی، کتب آکھے جنتی، ابدال آکھے جنتی، اوتاد آکھے جنتی، تبا تابین آکھے جنتی، تابین آکھے جنتی، صحابی آکھے جنتی، ذات مصطفیٰ آکھے جنتی، رب آکھے جنتی۔ تے جڑا انہاں دے جنتی ہون چ شک کرے او جہنمی ہو سکدا ہے، کدے او جنتی ہو سکدا؟ کیونکہ سانو تو خوشی ہے کہ وہ جنتی نے، تے اسی انہاں دا ذکر کر رہے ہیں، تے اسی بھی بول پو یار، کچھ نہیں ہوتا، مٹھے بولنا ساڈا ستیہ ناس کیتا ہے۔ یہ موضوع بڑا مشکل ہے نا، یہ موضوع میرے خیال ہے زندگی چ آپ سنیا بھی نہیں ہونا۔ حضرت جعفر طیار دی مکمل شان جڑی بیان کرے پونا گھنٹہ، توجہ فرماؤ، رب نے انہوں شانہ کی عطا فرمائی ہے، صحابہ اکرام نے کی مقام عطا۔ اگر شان صحابہ بیان ہوئے نا، حیدر کرار وچ شامل نے، فاطمہ الزہرا بھی شامل نے، حسن حسین بھی شامل نے۔ کوئی یہ نہ کہ شان صحابہ بیان ہو رہی ہے، اہل بیت ہو ہی نہیں رہی، وہ بھی چلو سب تو پہلو صحابی ہونا شرف ہے۔ جو صحابی بڑھتا گیا وہ پاویں صحابہ جو پاویں اہل بیت وچوں ہے، وہی شانہ لیندا گیا۔ تے جڑا صحابی نہیں بڑھیا انہوں کوئی شان نہیں ملی۔ صحابی ہونا سب تو پہلا شرف ہے، اہل بیت ہونا پاک۔ صحابی بنے گا تو اہل بیت سے آئے گا نا، صحابی بنے گا تو سونے دے غلامہ سے آئے گا نا، صحابی بنے گا تو جنت سے جائے گا نا، صحابی بنے گا تو مقام حاصل ہوئے گا نا۔ باقی مقام سارے بعد دے اندر نے، سب تو پہلا مقام ہے صحابی رسول ہونا۔ دیکھو اگر عابد ہونا مقام ہوتا، ہوں اسی تھوڑی عبادت کر رہے ہیں، تھوڑے قرآن پڑھ لیں، تھوڑی تلاوتیں کر لیں، تھوڑی تسبیحیں پڑھ رہی ہیں۔ ماشاءاللہ وہ لوگ بھی نے جنہیں 40 سال تک عشاء دے وضود نے فجر دے نمازاں پڑھیاں نے، حالانکہ کس سے صحابی دے بارے چ روایت ملدی نہیں۔ صحابہ نو اگر مقام ملے ہے عبادت دی وجہ تو نہیں، شہادت دی وجہ تو نہیں، تلاوت دی وجہ تو نہیں، سخاوت دی وجہ تو نہیں، بہادری دی وجہ تو نہیں، انہوں نے مقام ملا دیدار مصطفیٰ دی وجہ تو۔ سرکار دا دیدار کیتا، صحابی بن گئے، انہوں نے شانہ ملی۔ اگلے جڑے مقام ملے نے وہ صحابی ہون دی برکت نال رب نے عطا فرمائے نے۔ عرض کر رہے ہیں حضرت جعفر طیار حضور علیہ السلام دے چچے دے بیٹے نے، حیدر کرار تو 10 سال بڑے نے تے آپ دے بھرا نے۔ عقیل بن ابی طالب یہ بھی حیدر کرار دے بھرا نے، پر مزیدار دی گل ہے نہ کدے عقیل دا ذکر سنیا ہے تے نہ کدے جعفر دا ذکر سنیا ہے۔ عقیل دے بچیاں دا پتر دا ذکر تے سنیا، عقیل دے پتر دا، لیکن عقیل دی شان کوئی نہیں سنی۔ اگر کربلا دا واقعہ سنو، مسلم بن عقیل دے بچے سنیا ہونا، یہ مسلم عقیل دا پتر ہے تے عقیل حیدر کرار دا بھرا ہے، یعنی دادے دی شان کوئی نہیں، پوتریاں دی شان آئی ہے، ابے دی شان کوئی نہیں، جنہاں صحابی ہے پتر دی شان بیان ہو رہی ہے۔ اصل دے اندر رافضی جدھر سانو لے گئے سنی بھی ادھر ٹرے گئے، انہاں کدے پیچھے مڑ کے نہیں ویکھیا بھی ساڈا عقیدہ کی ہے، تو جو سن دے گئے تے سن دے گئے۔ کہ آج کل ساڈے کول خطیب بھی وہ آ رہے ہیں جڑے کیسٹاں سن دے، سوکھی تقریر سن چھڈی دے کچھ جڑا میں موضوع بیان کر تے 2.5-3 گھنٹے لگتے ہیں، پھر کتاباں لبڑیاں، کتاباں جو موضوع لبنا، پھر وہ موضوع دی ترتیب بنانی، کیسٹ تے ترتیب پڑھی ہوئی لب جاندی، پہلو کی بیان ہوئے، پھر کی ہوا، پھر کی ہوا، پھر کتے شعر کتے واقعہ پڑھ کے گاہ گئے۔ یہ مختلف کتابوں جو مواد جمع کرنا ہوتا ہے، پھر وہ اپنے لین بنانی ہوتی ہے، ایک گلدستہ تیار کر کے کون کے سامنے پیش کرنا ہوتا ہے کہ یہ واسطے ماشاءاللہ سی کہتے ہیں مولوی ہے نا، سارے مولوی برابر ہی نے جناب، خیر صلی اللہ۔ حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ کا موضوع سماعت فرما، حضور علیہ السلام ماشاءاللہ اتنے بڑے قاری قرآن سن، یہ اگے میں ہسٹری پیش کر رہا کہ چل کے بھی کی قاری قرآن سن، اتنے خطیب اسلام سن، تاریخ اسلام کے اندر آپ کی خطابت کی بھی مثال نہیں ملتی تے آپ کے قرآن کی تلاوت کی بھی مثال نہیں ملتی۔ حضور علیہ السلام نے آپ کو ذوالجناح کا لقب بھی عطا فرمایا ہے، طیار کا لقب بھی ذات مصطفیٰ نے عطا فرمایا ہے۔ حضور علیہ السلام نے فرمایا جعفر طیار ہوئے جرا میں شبیہ مصطفیٰ ہے، یہ دی سیرت بھی میرے ورگی، یہ دی صورت بھی میرے ورگی۔ حضرت عقیل بن ابی طالب، حضرت جعفر ابی طالب آپ نے مقام عطا فرمایا،
تے آپ نے شرف حاصل ہے 32ویں بندے آپ نے دین اسلام کے داخل ہونے والے خاندان نبوت کا شرف بھی آپ کو حاصل ہے کہ سرکار دے خاندان نبوت سے آپ کا شمار ہوتا ہے. دوسرا شرف اسلام قبول کرن دے اندر سبقت لے جان والے یعنی ابتدا اسلام دے اندر دین اسلام کے داخل ہو گیا. دوسرا کہ اللہ تعالیٰ دی راہ دے اندر آپ نے شہادت کا جام نوش فرمایا. تے شہادت بھی ہو جی کہ جتے چنگے چنگے جگرے واڑیاں دا پتا پانی ہو جاتا ہے. الحمدللہ صحابہ کرام علیہ رضوان دی عظمتہ تے جعفر طیار رضی اللہ تعالیٰ دی شان حضور علیہ السلام دے غلام آپ نے سفیر بنا کے مقام موتا دے بھیجیا. اتوں دے کافرہ نے آپ دے سفیر نو قتل کر دیتا. تے حضور علیہ السلام نے فرمایا حالانکہ سفیرہ نو قتل کردہ بندہ نہیں کہ اس سفیرہ دا کام میں ملکاں چے رابطے کرنے جنہیں رابطہ کرنا جو انہوں ہی قتل کر دیتا تے رابطہ بدنا کی میں تعلقات کی میں بدنا ہے. تے فرمایا کہ حضور السلام فرمایا کیڑا بندہ ہے میں چاہتا ہے بدلہ لیا جائے. حضور علیہ السلام نے 3000 صحابہ بھیجے. انہیں 3000 صحابہ بخاری شریف حدیث ہے. آقا علیہ السلام فرمایا سب تو پہلے دا امیر حضرت زید بن حارثہ نو بنایا. توجہ کرنا توجہ نبی کہتا ہے یہ خبرہ سن. آقا علیہ السلام فرمایا سب تو پہلے دا امیر اس لشکر دا امیر زید بن حارثہ نو بنایا. فرماؤ شہید ہو جائے جعفر طیار نو بنا لینا. فرماؤ شہید ہو جائے عبداللہ بن رواحہ نو بنا لینا. ہن توجہ کرو فرما کرو بھی شہید ہو جائے صحابی ہو کے اپنے مشورے نال جنوں چاہے انہوں امیر بنا لینا. تینہ دا آپ نے نام لیا تینہ دا آپ نے نام لیا تے تینوں شہید ہوئی نے. فرمایا زید شہید ہو جائے بعد سے جعفر نو بنا لینا. جعفر شہید ہو جائے عبداللہ بن رواحہ نو بنا لینا وہ شہید ہو جائے. پھر مسلمان اپنے مشورے نال جنوں چاہن اپنا امیر انہاں تینہ دا نام لیا. سونے شہادت کی بشارت بھی دیتی تے پہلو پتہ لگ گیا بھی انہاں شہید ہونا ہی ہونا. شہید تے جے اج پتہ لگ جائے اگلا پاویں ضلع ہی چھڈ جائے. ذرا توجہ فرما میرے تے تیرے محبوب کریم علیہ السلام آپ نے لشکر بھیجا ماشاءاللہ مقام موتا دے ول. فرمایا جنگ لڑن واسطے سپا سالار زید بن حارثہ نے بنایا. فرمایا شہید ہو جائے جعفر نو بنا لینا. جعفر شہید ہو جائے عبداللہ بن رواحہ نو بنا لینا. فرمایا شہید ہو جائے پھر مسلمانوں جو چاہتا ہے فرمایا انہوں نے آپس کے اندر بنا لینا. توجہ فرماؤ توجہ حضور علیہ السلام دے ابتدائی سلام آپ 32 بندے نے جنہیں کلمہ پڑھا دین اسلام دے اندر داخل ہو گئے. مکہ مکرمہ دے اندر مسلمانہ تھے ہاتھا تانگ ہو گیا. مشرکین مکہ ستان لگ پے ظلم و جبر کرن لگ پے ظلم و زیادتی کرن لگ پے کوڑے مارن لگ پے پتھر تے روڑے مارن لگ پے. آقا علیہ السلام دی اجازت نال حضرت جعفر طیار نو سونی اجازت فرمائی. فرمایا جاؤ تسی حبشے وال ہجرت کر کے چلے جاؤ. پتہ چلے حبشے دا بادشاہ بڑا رحم دل بڑا محبت کرن والا مسافرہ نال بڑا پیار کرن والا خلق خدا دے نال. یہ دوسرا قافلہ جاندہ پہ ہے. پہلوں بھی صحابہ دا قافلہ گیا حبشے دے اندر پر یہ دوسرا قافلہ جاندہ پہ ہے. یہ دے اندر 83 بندے نے جڑے اس قافلے دے اندر اس قافلے دا امیر بنایا حضرت جعفر طیار نو. آقا علیہ السلام نے طیار امیر بنایا. جعفر طیار اپنی قیادت دے اندر 83 بندیاں دا قافلہ لے کے ملک شام یارو نجاشی بادشاہ دے دربار دے اندر شہر دے اندر حبشے دے اندر پہنچ گیا. جدو حبشے دے اندر پہنچے توجہ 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 ادھر مشرکین مکہ دل ملا اٹھے. اے تے امن دی جگہ چے چلے گئے اے تے سکون دی جگہ چے چلے گئے اے تے راحت دی جگہ چے چلے گئے. کیوں نہ ہوئے پیچھا کر کے انہوں ہوتے بھی ستایا جاوے. ذرا توجہ فرما مشرکین مکہ نے اجلاس بلا لیا. مشرکین مکہ نے میٹنگ بلا لی. میٹنگ دے در طے ہویا پیچھا کرو انہاں دا پیچھے پہنچ جاؤ جتھے بھی جان کے انہوں سکھ دا ساری لین دینا. عمر بن عاص بھی چلا گیا. عبداللہ بن ابی ربیعہ وہ بھی چلا گیا. عمر بن عاص نے جے کلمہ نہیں پڑھیا کلمہ بعد دے اندر پڑھ دینے. آپ رو مشرکین مکہ نے نہ دونہ بندیاں نو بڑا معلومات دی
دیتا مالو سر دیتا سرکاری بندیاں نو اتھے چل کے خرید لینا سرکاری بندیاں نو خریدن تو بعد بادشاہ دے دربار تک رسائی حاصل کر لینا کیونکہ مال لاؤ گے تے بادشاہ تک پہنچو گے ساڈا بھی ماحول ہے جج نو ملنا ہووے پہلو چپڑاسیاں نو راضی کرو تے اگے پہنچو گے ایسے نو ملنا ہووے پہلو بوئے دے سنتری نو راضی کرو گے تے اندر پہنچو گے انہاں نو کہ سرکاری کارندیاں نو جا کے انعام و اکرام تے مال دے کے انہاں نو خرید لو ناجاشی دے بادشاہ تک پہنچ جاؤ توجہ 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 ایک بندے پیچھے پہنچ کے مالو سر لے کے مالو متا لے کے کھلا مال لے کے تے پہنچ گئے جدوں پہنچے سرکاری کارندیاں نو مول خرید لیا ناجاشی دے دربار تک چلے گئے ناجاشی نو جا کے ملے جا کے انہوں سجدہ کیتا جا کے انہوں سجدہ کیتا انہیں ایک انہوں سجے بٹھا لیا ایک انہوں کھبے بٹھا لیا پوچھیا وجہ کی کدھروں آئے ہو کہنے لگے جناب اسی تواڈے خیر خواہ اسی تواڈے نال محبت کرن والے اسی تواڈے نال پیار کرن والے تواڈا بخت سلامت رہے تواڈی حکومت سلامت رہن تواڈی نیکیاں سلامت رہن مشرکین مکہ پمپ پیا کردے نے خوشامد کردے پے نے انہاں کیا گل کی ہے گل تے دسو انہاں کیا جناب کچھ بندے تیرے ملک دے اندر آئے نے وہ بندے بڑے خطرناک نے دہشت گرد بھی نے یارو مکے دے وچوں نکل کے آئے نے بڑے گھراں دے اندر انہاں پھڈے پا دیتے نے گھراں چ رولے پوا دیتے نے اسا جدوں ایکشن لے آئے وہ تو تڑکیاں لا کے تیرے ملک چ آ گئے نے انہاں نوں اپنے ملک چوں کٹ دیو توجہ توجہ مشرک کتھوں تک پیچھے پہنچے ہے کافر کتھوں تک مسلماناں پیچھے پہنچ رہے ہیں اور کوئی انہاں دا پلاٹ بیچ کے نہیں گئے مال لے کے نہیں گئے سر لے کے نہیں گئے پر مسلمانہ توجہ فرما مشرکین مکہ نے گل سنائی نا بادشاہ کہنے لگے میں اس طرح انہوں کلن والا نہیں میں انہوں پہلوں بلاواں گا انہاں کو میں حالات پوچھاں گا انہاں دا موقف میں سناں گا انہاں دی گل بھی میں سناں گا اودے تو بعد دے اندر فیصلہ جڑا ہوئے گا میں وہ فیصلہ کر لواں گا یارو اطلاعاں بھیجیاں بندے بھیجے حضرت جعفر تیار دے ول ادھروں بندے انہاں کے لے بیمارے تھاں دے گئے لگدا سکھ اتھے بھی نہیں ملنا ایتھے تے امن جے ایسا ہن رب دی عبادت کران گے نبی دی ذات تے درود پڑھاں گے صوم و صلاۃ دی پابندیاں کران گے پر لگدا ہاتھ تے بھی تنگ ہو گیا آپ مشورہ کر دے پہلی اطلاع جدوں پہنچ گئی راتی مشورہ کر دے رہے بادشاہ نال مخاطب کون ہوئے گا بادشاہ نال گل کون کرے گا بادشاہ دے سامنے کون موقف پیش کرے گا سارے صحابہ 83 بندیاں نے حضرت جعفر تیار دا انتخاب کیتا فرمایا پیارے تسی بڑے فلپتی گفتگو کرن والے ہو فصاحت بھی بہت اچھی ہے بلاغت بھی بہت اچھی ہے گفتگو بھی اچھی کر دیو آواز بھی تہاڈی اچھی ہے فرمایا بادشاہ دے سامنے تسا ساڈا موقف پیش کرنا ہے ساڈے امیر بھی تسی ہو ساڈے قائد بھی تسی ہو تے رابطہ کیدے نال کرنا ہن ملنا کینوں ہے بولو یار بادشاہ نو ملنا ہے چپڑاسی نو نہیں سپاہی نو نہیں پولیس والے نہیں گورنر نو نہیں تھانے دارو جو بادشاہ نو ملنا ہے حضرت جعفر تیار آپ تیار ہو کے احباب نو نال لے کے بادشاہ دے دربار سے پہنچ گئے آپ نے جا کے سلام لیا سلام لین تو بعد انہیں کہ جناب مدعا پیش کرو مسئلہ کی سلام آپ نے لیا کافر بھی بڑے پریشان ہواری جڑے بیٹھے سنو بھی پریشان درباری جڑے بیٹھے سنو بھی پریشان بڑے بڑے وزیر تے مشیر تے عمرات رؤسا بیٹھے ہیں پریشان انہیں کیا چوپ گئے ہو گل کی ہے ہواری کہنے لگے جناب دیکھو نا تواڈے دربار جڑا ہوندا پہلو سجدہ کردا ہے پر انہاں تانوں سجدہ نہیں کیتا اساں تانوں سجدہ کیتا ہے جعفر تیار دے سوال ہویا جناب سناؤ تسی سجدہ کیوں نہیں کیتا آپ نے فرمایا غیر اللہ نو سجدہ کرن دی وجہ تو تے اساں مکہ مکرمہ چھڈے آئے بوتاں دے سجدے دی وجہ تو مکہ چھڈے آئے اگر سجدہ کردے رہندے بوتاں نو پھر مکہ چھڈن دا کیڑی ضرورت سی انہاں کہ اسی سجدہ اس سے ذات خدا نو کرنا ہے اسی بھی کہ بوتاں نو سجدہ کردے رہے بچیاں نو زندہ دفن کردے رہے یارو رشتہ داریاں تعلق ختم کردے رہے جاہلیت ساڈے تے پورے طور تے تاری ہوئی سی تاریخ تے ظلمت دے اندر اسی اندھا دھوب یارو اپنے یارو اندھیرے دے اندر اسی بھی مبتلا رہے ہیں سانو رشتیاں دی پہچان کوئی نہیں احباب دی پہچان کوئی نہیں رشتیاں نو پامال کرن والے پر جدوں دا امنا دلال آیا ہے عبداللہ دا چن آیا ہے پیغام خدا لے کے آیا ہے ساڈے دلاں چ محبتاں پہ گئیاں نے
तसव्वुर साडे दिल चों निकल गया है। सजदा ते अल्लाह दी जात नो, कुर्बानी है ते अल्लाह दी जात नो, जिंदा है ते अल्लाह दी जात वास्ते, मरे गए ते अल्लाह दी जात वास्ते। इस वास्ते असीं सजदा करन लई तैयार नहीं। यारो मुशरिकीन मक्का उत्ते बैठे ने दोवें बंदे, अमर बिन आस, अब्दुल्ला बिन अबी रबिया, कहण लगे वेख्या जनाब इन्हां दे अंदर आकड़, तुहाडा मुल्क है, तुहाडी ज़मीन है, तुहाडी सल्तनत है, तुहाडे मुल्क से आए ने, फिर भी तबीयत के अंदर बदले कोई नहीं। हाय मुसलमान तवज्जो फरमा, कितनी जुर्रत है जाफर तैयार दी, कितनी हिम्मत है जाफर तैयार दी। बादशाह दी अखां च अग पा के अपना मौका पेश करते पे ने, अपनी तकरीर करते पे ने, अपनी गुफ्तगू करते पे ने। उन्हें क्या सोना आमना दलाल अल्लाह दा कलाम लेके आया है, उन्हें सानू कलाम सुनाया है। अल्हम्दुलिल्लाह साढ़े दिल पसीज गए। हुण काफर नजाशी बादशाह पूछदा है वो कलाम है केड़ा है? वो कलाम पहलों तो खुतबा दे रहे ने, पहलों तो तकरीर कर रहे ने। उन्हें कहा जनाब जरा कलाम मैनू भी ते सुना, तुहाडा कलाम केड़ा है? आप इस तलाश के अंदर सन कदों बादशाह खे कुरान ते मैं कुरान सुनावा। पर माशाअल्लाह अज ते लोग नाता सुनते ने, शेर सुनते ने, वाके सुनते ने, जिते कुरान की गल आवे नाल ही सिर सिट जाते ने। महफिल के अंदर भी तिलावत होवे, घर के अंदर बैठे गल कर रहे ने, नाथ खां बैठे बैठ के गल कर रहे ने, मेजबान भी अपने घर बैठे गल कर रहे ने। वो चले जाने महफिल के अंदर हले तो तिलावत हो रही है, हजे तो तिलावत हो रही है। और भाई सब तो वड्डी दौलत कुरान पाक है, अगर तू इनू छड़ गया बेबरकती तेरा मुकद्दर बन जाएगा, बेइज्जती तेरा मुकद्दर बन जाएगा, तंगदस्ती तेरा मुकद्दर बन जाएगा, सकून की दौलत तेनू नसीब नहीं होएगी। कुरान नाल यारी ला सुन। बादशाह कहंदा कुरान मैनू भी सुना। हजरत जाफर तैयार दी अजमत तो कुर्बान जावा। आपने औज़ बिल्लाह बिस्मिल्लाह पढ़ के सूरह मुल्क दी ते सूरह मरियम दी तिलावत शुरू कर दी थी। हाय मुसलमान तवज्जो फरमा, जाफर तैयार उधरों कुरान पढ़ते जा रहे ने, बादशाह दी अखां चों आंसू जारी हो गए। उच्ची कह दे कोई मुल नहीं पैंदा, कुरान सुनिया तो उच्ची कहना चाहिए है। फरमा उन्होंने अक्कां चों आंसू जारी हो गए। अगली गल तवज्जो फरमा, जेड़े रुआसा बैठे ने, जेड़े वजीर बैठे ने, जेड़े मशीर बैठे ने, उन्होंने भी अगे अपने इंजील मुकद्दस रखे हुए ने, उन्होंने अथरूआं नाल इंजील मुकद्दस भेज गया होया है। हुण जरा तवज्जो फरमा, नजाशी कहंदा बस कर, मैं तेरा मुद्दा समझ गया, मैं तेरा कलाम समझ गया, मैं तेरा खुतबा समझ गया, मैं तेरी तकरीर समझ गया। जरा तवज्जो फरमा, मुशरिकीन मक्का दोवें विच बैठे ने। अमर बिन आस इधर बैठा है, अब्दुल्ला बिन अबी रबिया इधर बैठा है। आप फरमाते ने तुसी दोवें बंदे फरमा अपने तोहफे भी ले जाओ, अपना इनाम भी ले जाओ, काफरो तुसी अपना माल असबाब भी ले जाओ, फौरी तौर पे मेरा दरबार भी खाली कर दो, मेरा मुल्क भी खाली कर दो। अगर समझ नहीं आई या खुशी नहीं हुई भी काफर की बेइज्जती होगी तो खुशी होनी चाहिए कि नहीं? आप तो उससे सोचे भाई आपने फरमाया निकल जाओ मेरे मुल्क चो, तुहाडा कोई इस मुल्क के अंदर ताल्लुक नहीं। खतीब इस्लाम जाफर तैयार, कारी कुरान जाफर तैयार, बादशाह को कुरान सुनाया, बादशाह को खुतबा सुनाया। साड़ी तो माशाल्लाह पुलिस वाले अगे सिटी गुम हो जाती, ये नहीं हो जाती। कहना कुछ होता है, हो कुछ जाता है। थानेदार को मिलना तो असी जाके नहीं मिलते, नाल चौधरी लैके जाने। इस तरह ही कलिया जाके शायद 10,000 हो जाए काम, तो चौधरी जाके 20,000 हो। इधर वे सोने ने कितनी जुर्रत पैदा की सियाबा सियाबा जी, जो बंदा इस्लाम हक ते रहिंदा है अल्हम्दुलिल्लाह रब उन्हें जुर्रत अता फरमा देंदा है। वो फिर 2 नंबर कम्मा तो घबराउंदा क्योंकि रब की मदद वो शामिल आले। किते पूरा बादशाह, किते पूरा मलक ईसाइयां दा, किते जरा दुश्मन पीछे पहुंच गए, पर जाफर तैयार घबराए अपना मौका पेश किया, कुरान की तिलावत पेश की। हुण बादशाह कहंदा जनाब मुहम्मद दे गुलामो, इमामुल अंबिया दे गुलामो, तुसी मेरे मुल्क च आए हो, तुसी हुण मेरे मेहमान हो। सोची ना पे खुल के कह दे सुभान अल्लाह, क्योंकि साढ़े कोल भी माशाल्लाह परौना रखने का रवाज जो कोई ना होया। आलम
दीन आ जाए चाह नहीं पूछनी, कारी कुरान आ जाए चाह नहीं पूछनी, हाथ से कुरान आ जाए चाह नहीं पूछनी। उधरों पुलिस का डाला आया नहीं, बोतलों के डाले आ गए नहीं आ गए। सवाब भी बोलो तो सही, दुआ सवाब त्याल में दिन खुआओगे दुआ मिलेगी कि नहीं मिलेगी? तिजड़ू इबादत करेगा तो खुआए खाने नाल सवाब मिलेगा कि नहीं मिलेगा? और जरा तवज्जो फरमा, बादशाह वक़्त फरमा दे मेरा मुल्क थोड़े वास्ते फारग है। ए मुहम्मद या गुलामो सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे मुल्क के अंदर रवा आपने ड्यूटियां ला दीतियां। ये जेडे परौने आए ने इन्हां दे प्यार करना जे, इन्हां दी खिदमत करनी जे। नाल ही फरमा दे ने अगर मेरे हुकूमत आड़े ना होंदी, क्योंकि मुल्क ईसाइयां दा है, सल्तनत सारी ईसाइयां दी है, मेरी रियाया सारी ईसाई है, इंजील मुकद्दस नूं मनण वाली है। अगर हुकूमत मेरे आड़े ना होंदी, मैं बज़ाते खुद सिर दे नाल दरबारे रिसालत च जांदा ते आमना दे लाल दे कदमां च सिर रख के पढ़दा अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। कहने लगा जनाब कलमा पढ़ लिया दिल दे अंदर, सोने दे गुलाम बन गए ने। फरमाया मेरे बूहे तुहाडे वास्ते खुले ने, इस्लाम दी तबलीग करो तुहाडी मर्जी, इस्लाम दी तकरीर करो तुहाडी मर्जी, इबादत करो तुहाडी मर्जी, रियाजत करो तुहाडी मर्जी, तस्बीह व तहलील करो तुहाडी मर्जी। ते मुशरिकीन मक्का दा वीज़ा कटा दीता, मेरे मुल्क चो निकल जाओ। अज करे सा जाफर तैयार, हज़रत अलैहिस्सलातु वस्सलाम सहाबा नूं लेके खैबर फतह करन वास्ते चले गए ने। जाफर तैयार मुल्क हबशे दे अंदर है, जाफर तैयार हबशे दे अंदर है। आका अलैहिस्सलाम गुलामां नूं लेके यारो खैबर दा फतह करन वास्ते जदों गए, उधरों खैबर फतह होया, उधरों हजरत जाफर तैयार तशरीफ ले आए। क्यों भी खैबर फतह या खुशी हुई कि कोई ना? जिन्होंने हुई है कह दो फिर सुभान अल्लाह। केड़ा आपां नूं करना पिया है, पर होया है लब्बा है। वो तो हैदर करार खराज तहसीन पेश करने अल्हम्दुलिल्लाह सहाबा कराम ने जौहर वखाए तो खैबर किला खैबर का फतह हो गया। तो सानू तो माशा दात देनी चाहिए। जरा तवज्जो फरमा, आका अलैहिस्सलाम उधरों फतह खैबर किला फतह होया, उधरों जाफर तैयार आए। गौर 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 तवज्जो दे, आका अलैहिस्सलातु वस्सलाम ने जाफर तैयार लू सीने नाल ला के ते उन्हां दा मत्था चुमिया। नाल ही फरमांदे ने समझ नहीं आ रही मैनू खैबर दे फतह की ज्यादा खुशी हुई है या जाफर तैयार दे आन की ज्यादा खुशी हुई है? नहीं तो ये थोड़ा मकाम है दरबार मुस्तफा दे जाफर तैयार दा। लोग माशाल्लाह बयान न करन, राफियत दे खाते च बह जान, जो तकरीर तैयार शुदा भेजा कर छड़ी। अलहमदुलिल्लाह साडा ताल्लुक आलु सुन्नत व जमात दे नाल है, जीदी निस्बत ज़ाते मुस्तफ़ा नाले, ओ पावे असहाबे रसूल है, पावे आले रसूल है। अल्हम्दुलिल्लाह साडो दोनों साडे सिर दा ताज ने, साडी अखां दा सुरमा है। जाफर तैयार हजूर अलैहिस्सलातु वस्सलाम ने, हाँ सुन माशाअल्लाह सहाबा किराम ने अज़मत रब फरमाता वज़ुलिफ़तिल जन्नतु लिल मुत्तक़ीन। ज़रा तवज्जो फरमा, माशाअल्लाह मुसलमान कलमा पढ़िया ताकि जन्नत मिल जाए, मोमिन ईमान ले आंदा ताकि जन्नत मिल जाए, वली वलायत मकाम नो पहुंचा ताकि जन्नत मिल जाए, गौस इबादत कर करके गौसियत मकाम नो पहुंचा ताकि जन्नत मिल जाए, कुतुब इबादत कर करके कुतुबियत मकाम पे पहुंचा जन्नत मिल जाए, अबदाल इबादत कर करके अबदाल के मकाम पे पहुंचा जन्नत मिल जाए, औताद इबादत और रियाजत कर करके पहुंचा औताद के मकाम पे जन्नत मिल जाए। मुत्तकीन बनता कुरान और हदीस से अमल करके मुत्तकी बनया ताकि जन्नत मिल जाए। माशाअल्लाह सालेहीन नेकियां कर करके साले बनया ताकि जन्नत मिल जाए। ऐ मैं
मुजतहिदीन दी तलाश है ताकि जन्नत मिल जाए। इमाम मुहद्दिसीन भी जन्नत दी तलाश दे अंदर, इमाम मुफस्सिरीन भी जन्नत दी तलाश दे अंदर, फुक़हा इकराम भी नमाज और जन्नत दी तलाश दे अंदर। नमाजी नू पूछो मस्जिद के अंदर क्यों आया है, नमाज पढ़ के जन्नत लेना चाहना। ज़काती नू पूछो ज़कात क्यों देना है, ज़कात दे के मैं जन्नत लेना चाहना। शबराती नू पूछो शबरात इबादत क्यों करना है, ताकि गुनाह माफ हो जाए तो जन्नत मिल जाए। हाजी साहब तेरा 14 लाख रुपया ला के तो जो तो शैतानों कंकरियां मारदा पिया है, बैतुल्लाह दा तवाफ करदा पिया है, हजर अस्वद दा बोसा लेंदा पिया है, मकाम इब्राहिम ते नफल पढ़दा पिया है। मौसम भी गर्मी दा है, हालात भी बड़े खतरनाक ने, माहौल भी बड़ा गर्मी दा है। बुढ़ा बंदा वडेरा बंदा है, इरादा की है हाजी साहब के अंदर मेरा मैं भी जन्नत की तलाश के अंदर आलम इलम पढ़दा जन्नत की तलाश के अंदर, हाफिज हिफज करदा जन्नत की तलाश के अंदर, कारी कुरान पढ़दा जन्नत की तलाश के अंदर, तबा ताबी भी जन्नत की तलाश के अंदर, ताबीन उसाम भी जन्नत की तलाश के अंदर। अस्सी अर्ज करने या अल्लाह सारी कायनात जन्नत की तलाश के अंदर है। कोई ऐसी शख्सियत भी है कि जिन्हों जन्नत लभदी होवे, जेड़ा जन्नत जी दा शौक रखदी होवे। रब फरमांदा वा उज़लिफ़तिल जन्नतु लिल मुत्तक़ीन, रब फरमांदा है हाँ हाँ सारी कायनात फरमाया जन्नत की तलाश के अंदर है। जन्नत मेरे महबूब दे सहाबा की तलाश के अंदर है। अल्हम्दुलिल्लाह इसे वास्ते तो कहने हर सहाबी नबी खड़क के बोल पे कोई शक वाली गल नहीं, कुरान दी आयता ने हर सहाबी नबी। रब फरमाता है साबिक़ूनल अव्वलून मिनल मुहाजिरीन वल अंसार, रब फरमाता है साबिक़ अव्वल पहले पहले सहाबा मुहाजिर और अंसार और जेड़े नदी इताअत करन वाले बेसारी रज़ियल्लाहु अन्हुम व रदू अन, लेकिन जे नदी इताअत करन वाले रब फरमाता मैं इन्ना ते राजी हो गया है मेरे ते वादा लहुम जन्नातिन तजरी, रब फरमाते ना वास्ते मैं जन्नत तैयार कर छड़ी है। ये लोग जेड़े ने इन्हां वास्ते रब ने जन्नत तैयार कर छड़ी है। जाहिर है कि जन्नती हैं ते जन्नत इन्हां वास्ते तैयार है। मेरे वाजिब एहतराम बुजुर्गों ते दोस्तों जरा तवज्जो फरमा। अल्हम्दुलिल्लाह हज़रत अब्दुल्लाह इब्न मसूद रज़ियल्लाहु ताला अन्हु, हज़रत जाफर तैयार दी अज़मत हदीसा दे रावी हज़रत जाफर तैयार रज़ियल्लाहु ताला अन्हु दी ज़ात अक़दस है। मुसलमान तवज्जो फरमाओ माशाअल्लाह। हज़रत जाफर तैयार रज़ियल्लाहु ताला अन्हु और जी गल में छड़ी सी शायद याद है कि नहीं, आप माशाअल्लाह जिधर ले जाइए उधर ही लगे जाने, मुड़ के पीछे वापस घट ही होने। मैं क्या सी सरकार ने भेजा सहाबा इकराम का 3000 का लश्कर, किन्ने हज़ार का लश्कर भेजा मकाम मूता ते जंग लड़न वास्ते, जिते सोने दे सफीर काफरा कतल किया। आपने फरमाया जाओ 3000 का लश्कर, फरमाया ज़ैद बिन हारिसा तुहाडा अमीर, शहीद हो जाए तो जाफर तुहाडा अमीर, शहीद हो जाए तो अब्दुल्लाह बिन रवाह तुहाडा अमीर, वो भी शहीद हो जाए फिर सहाबी अपनी मर्जी नाल अमीर चुन लेना। तिन्ना बंदियां दा जिक्र किया सोने, हले भी मुनकर कहंदे नबी नूं कल दा नहीं पता की होना। हले सहाबा मदीने टुरदे पे पहुंचे, जंग होई, सोना पहलो फरमा रहे अगर ज़ैद शहीद हो जाए जाफर में अमीर बना लेना, जाफर शहीद हो जाए इब्न रवाहा में अमीर बना लेना, वो शहीद हो जाए फिर अगों मशवरा कर लेना। क्यों कि चौथे बंदे नूं फतह हासिल होनी, उन्हें शहीद हो यार तो वह जिक्र नहीं। हुण जरा तवज्जो फरमा। अलैहिस्सलातु वस्सलाम दा 3000 का लश्कर हज़रत ज़ैद बिन हारिसा की क़यादत के अंदर मदीना मुनव्वरा जो टुरे मकाम मूता ते पहुंचा। फरमाया जेड़ी जगह च मेरा सफीर शहीद किया है उस जगह च चल के जंग लड़नी है तो वह बदला जरा जाके सुनियो। सियापी किन्ने जा रहे हैं उची मुकाबला 2 लाख नाल, मुकाबला किन्ने नाल पिछे बोलो यार तो मजा आएगा। सियापी किन्ने मुकाबला किन्ने नाल, मुल्क भी उन्हां दा वतन भी वो खा के आए रज के आए पहुँच गया है। सहाबा इकराम देशों प्रदेश के अंदर ते खुराक भी पूरियां नहीं, लिबास भी पूरे नहीं। पर जरा तवज्जो फरमा माशाअल्लाह इस्लाम की ताकत वेख।
ایمان دی طاقت ویکھ 3000 دا لشکر مسلمانہ دا مقابلے چ 2 لاکھ پر کسی ایک صحابی بھی نہیں آکھیا جناب بندے زیادہ نے تو بھی سچا ہے جے ہوندے آپا میں کہنا اصلہ بھی اگلے نو دے جانا اور درویش صحابہ دی عظمتاں کالے منہ والا جے بھی آکے صحابہ بغض رکھ دے سن صحابہ گمراہ سن صحابہ ٹھیک نہیں سن تیری سوچ تے بھی لعنت ہے قرآن صحابہ دی شانہ بیان کر رہے ہیں حدیث مصطفیٰ صحابہ دی عظمتہ بیان کر رہے ہیں اولیاء کرام صحابہ دی شان بیان کر رہے ہیں تیرے چونہ عیب نظر آ رہے ہیں تو عیب بھی ہو سکنے صحابہ نو رب نے شانہ دے مقام عطا فرمائے ہوئے ذرا توجہ فرما 3000 صحابہ مقابلے دے اندر اچھی بول مزہ نہیں آ رہا اچھی بول 2 لاکھ گھر بیٹھے بولن لگے پریشان ہو گئے وہ مقابلے سے کھڑے نے مقابلے دے اندر 2 لاکھ صحابہ کرام علیہم رضوان مشورہ کر لیا راتی انہیں کہ صبح آڑ جاواں گے صبح ٹھیک جاواں گے صبح مقابلہ کر لواں گے پوچھا صحابیوں وجہ کی ہے انہیں کہ ساڑا مقصد زندہ رہنا نہیں ساڑی تے 2 آرزوئے ایک نگاہ ساڑی ذات مصطفیٰ دے چہرے دے ہوتے دوسری نگاہ ساڑی جنت دے دروازے ہوتے اسی تے دنیا جے بچن واسطے آئی نہیں اسی تے اللہ دے راہ جے قربان ہون واسطے آئے ہیں ذرا توجہ فرما پوری حکومت نال مقابلہ ہے 2 لاکھ بندے نال مقابلہ ہے اگر اسلام انہاں تو گھبراتا ہوندا پھر امام حسین 72 بندے لے کے میدان کربلا چ نہ جاندا حکومت نال مقابلہ ہے یزید نال مقابلہ ہے او دے لشکر نال مقابلہ ہے او دی فوج نال مقابلہ ہے پر تاریخ دستی کہ امام حسین نے ذرہ برابر بھی کوئی لغزش وکھائی ہوئے آسے امام حسین نے کوئی کمزوری وکھائی ہوئے نہیں آپ جدو ٹٹ گئے نام بھی ہوتا زندہ رہتا ہے جڑا ہاتھ تے ٹٹ جاندہ ہے تے جڑا دوڑ جاندہ ہے وہ دا بزدلہ چے نام پہندہ ہے پاترہ چے نہیں پہندہ حضرت قربان جاوہ زید بن حارثہ دی قیادت اندر 3000 دا لشکر کتے 3000 کتے 2 لاکھ راتی مشورہ ہو گیا صبح ٹٹ جانا ماشاءاللہ مقابلہ ہو رہے ہیں توجہ فرما مشرک بےایمانہ دے نال کافراں دا مقابلہ ہو رہے ہیں صبح ٹٹ گئے تھے زید بن حارثہ شہید ہو گئے اولیاء کرام نے حضرت جعفر تیار تیار کر لیا آپ دے ہاتھ دے اندر علم پکڑا دیتا سن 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 مسلمانہ آپ شہید ہوئے عبداللہ بن رواحہ نے علم پکڑ لیا پر میرا موضوع جعفر تیار ہے حضرت جعفر تیار دے میں گل کرنا ذرا گل چاہ کے سننا گل پھر سمجھ آئے گی اگر ستے پہ رہ گئے تو گل پلے نہیں پہنی حضرت جعفر تیار میرا موضوع جعفر تیار ہے زید بن حارثہ دا موضوع میں نہیں چھیڑ رہا عبداللہ بن رواحہ دا موضوع میں نہیں چھیڑ رہا گلہ بڑی الحمدللہ بڑی ایمان پختہ کرن والیاں نے لیکن جعفر تیار آپ دی میں عظمت تو قربان جاواں آپ مقابلے دے اندر ڈٹ گئے امیر لشکر بنے نے لشکر جرار دے آپ امیر نے صبح سالہار آپ نے یو جا تاریخ دے اندر جرنیل بڑے بڑے ویکھے نے پر یو جا جرنیل لبدال نہیں ماشاءاللہ توجہ فرما آپ مقابلے دے اندر ڈٹ گئے جنگ موتا دیا خبرہ امام الانبیاء نو پہنچیاں آقا علیہ السلام نو خبرہ پہنچیا جناب جنگ موتا ہوئی ہے حضرت زید شہید ہو گئے جعفر شہید ہو گئے عبداللہ بن رواحہ شہید ہو گئے آقا علیہ السلام دیا کھنجواسو جاری ہو گئے میں بڑے بڑے میرے جرنیل لگے گئے نے بڑے بڑے میرے جرنیل شہید ہو گئے نے آقا علیہ السلام صدمے دینا چور نے حضور علیہ حضرت عبداللہ ابن عباس فرما دینے حضور علیہ السلام جنگ موتا دیا خبرہ مدینہ منورہ چہ رہ گئے جنگ موتا دیا خبرہ دین دینے فرما دینے لوگوں میرا زید بن حارثہ شہید ہو گیا میرا جعفر تیار شہید ہو گیا عبداللہ بن رواحہ شہید ہو گیا اور جھنٹا خالد بن ولید نے پکڑ لیا جے ہائے سیف اللہ نے پکڑ لیا جے اللہ دی تلوار نے پکڑ لیا جے بندے 3000 نے مقابلے چے 2 لاکھ نے تے ماشاءاللہ وقت آیا جدو اللہ تعالیٰ نے انہاں نو فتح عطا فرمائی جنگ موتا دے اتے کافراں دے چھکے چھڑا گئے انہاں نے اسلام دے پرچم نو بلند فرما دیتا
توجہ فرما جعفر تیار آقا علیہ السلام مدینے چ بہ کے خبراں پیا دیندے نے جنگ موتا دیاں سینکڑوں میلاں دا سفر ہے جیڑا محبوب مدینے چ رہ کے یارو جنت دیاں خبراں دے سکدا ہے مدینے چ رہ کے آسماناں دیاں خبراں دے سکدا ہے معراج تے جا کے مکے چ ٹرن والے بلال حبشی دے قدماں دیاں خبراں دے سکدا ہے جنگ موتا دے تو دور کوئی نہیں حضور علیہ الصلوۃ والسلام مستدرک حاکم جو روایت موجود ہے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے حضرت جعفر تیار دے گھر عبداللہ بن عباس فرماتے ہیں میں بھی نال اسما بنت امیس حضرت جعفر تیار دی بیوی بیٹھی ہوئی ہے آپ فرماتے ہیں آپ دی اکھاں چوں آنسو آ گئے حضرت اسما عرض کر دیا نے سرکار روڑ دی کی وجہ ہے خبرات خیر دیا نے آپ فرماتے ہیں اسما ہونی میں بیکھی آئے ہائے مدینے دے اتوں دی اے سرزمین دے اتوں دی جعفر میرا جعفر تیار ہے جبریل نال گزر کے گیا ہے میکائیل نال گزر کے گیا ہے جبرائیل تو میکائیل او دے نال سن حضرت اللہ تعالی نے حضرت جعفر تیار نو دو بازو عطا دو پر عطا فرمائے نے جنہ دے نال او فرشتیاں دے نال اڈاریاں مار رہے نے غازی عباس دے بازوان دا ذکر سنن والے ذرا جاگ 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 اسی غازی عباس دے منن والے انہاں دی شجاعت نو منن والے انہاں دی بہادری نو منن والے انہاں دی عظمت نو منن والے انہاں دے مقام نو منن والے انہاں دی شان نو منن والے اے دے اندر تو رستے نہیں اے دے اندر کوئی شک نہیں پر افسوس یہ ہے جیڑا تینوں تاریخ نے دسیا بازو قلم ہو گئے او دے قصیدے پڑھے جا رہے نے جیڑا تینوں تاریخ نے دسیا بازو قلم ہو گئے او دیاں محفلاں منعقد ہو رہی نے لنگر چل دے پینے ہر کرتے بازو نظر آ رہے ہاتھ کرتے ہاتھ دا پنجا نظر آ رہا ہے پر جنوں آمنا دے لال تیار رکھے آئے جنوں آمنا دے لال تیار رکھے حضرت توجہ فرما حضرت جعفر تیار عرض کرتے ہیں یا رسول اللہ سونا فرماتا ہے جعفر تیار میرے نال کلام کر کے گیا ہے میرے نال گفتگو کر کے گیا ہے میرے نال ہم کلام ہو کے گیا ہے عرض کی تھی سونیوں جنگ موتا دے اندر میں ڈٹ کے لڑیا آقا میرا سینہ تک لو میری کانٹ وال کوئی زخم نہیں ہے 70 زخم میرے وجود تھے آئے نے پر سونے سینے تے برداشت کیتے نے علم میرے ہاتھ دے اندر دشمنہ بازو قلم کر دیتا میں علم دوسرے ہاتھ سے پڑھ لیا سونے وہ بھی بازو قلم ہو گیا ہوں توجہ فرما یہ حدیث مصطفیٰ ہے وہ گل تاریخ دی ہے یہ حدیث مصطفیٰ ہے سونا بیان کرتا بھی ہے عرض کی تھی سونی ہو میرے جڑے بازو قلم ہو گئے رب نے بازو قلم ہوڑ دے بدلے دے اندر میں نو جنت دے اندر تو پر عطا فرمائے نے کی عطا فرمائے پر عطا فرمائے نے ہون فرشتیاں دے نال جتھے چانا جنت دے اندر جتھے چانا جدوں چانا فرما میں اڑاریاں ماردا اڑدا پھرنا او پر آقا علیہ السلام فرما دے خون آلود پرنے انہوں نے خون بھی لگا ہوئے ہے نالی فرما دے اسما بنت امیس اے جعفر تیار دی زوجہ محترمہ جعفر مینوں سلام لے کے گیا ہے تے جعفر تینوں بھی سلام کہندا ہے سلام دا جواب دے دے توجہ فرما جعفر تیار سونے نے تیار دا لقب عطا فرمایا ذوالجناح دا لقب عطا فرمایا ابو ہریرہ فرماندے نے اسی صحابی بھکھے ہوندے سا سانو بھکھ لگی ہوندی سی جعفر تیار سانو سارے نو کٹھیاں کر کے اپنے گھر لے جا کے سانو لنگر کھوا دیندا ہوندا سی سخی بھی بے مثال اسما بنت امیس حضرت جعفر تیار دی زوجہ محترمہ آپ جو تو شہید ہو گئے آپ دے نال پھر حضرت ابو بکر صدیق نے نکاح فرمایا اللہ پہلی گل دشمنہ دی بیوی نکاح چ ہوندی ہے اور بولو تو صحیح او کوئی دشمنہ دی عورت کسے دے نکاح چ دشمنہ دے نکاح چ جعفر تیار دی بیوی اسما بنت امیس ابو بکر دے نکاح چ آئی ابو بکر دی وفات تو بعد اسما بنت امیس نال حضرت حیدر کرار نے نکاح فرمایا ایک گل دوستی دی کہ دشمنی دی ہولی نہ بولے اور ہولی بولنے تو بیٹا کرک کیتا ہے بڑا یہ سمجھ آئیے جعفر تیار حیدر کرار تو پائیے
او دی بیوی نال نکاح ابو بکر صدیق فرمائے، ابو بکر صدیق تو بعد حیدر کرار فرمائے تے سیدہ فاطمہ الزہرا دا جدو وصال ہویا ہے اس ویلے تے تجہین دا، تکفین دا، کفن دا سارا اہتمام حضرت اسماء بنت امیس نے کیتا ہے۔ اے اس ویلے ابو بکر صدیق دے نکاح جے سن، کیونکہ دشمنہ دے گھر کو جا کے ہو جا کم کردا ہے۔ ابو بکر دی اجازت سی تے بی بی فاطمہ بل بھیجی نا کہ وہ دی تیمارداری بھی کر، وہ دی خبر گیری بھی کر۔ ہن وصال ہو گئے تو حضرت اسماء بنت امیس نے ابو بکر نو آگے خبریں بھی دیتیاں۔ ہن سیدہ پاک دا اے صورتحال ہے، ہن وصال فرما گئے، اس وقت اتنا سارا آپ نے کیتا ہے۔ عرض کر رہا سا ایک باندر جھوٹ بولتا ہے، تاریخ غلط ہو سکتی ہے، قرآن غلط نہیں ہو سکتا، حدیث مصطفیٰ غلط نہیں ہو سکتی، اقوال صحابہ غلط نہیں ہو سکتے۔ وہ جدو فرما رہے ہیں حضرت جعفر تیار دے کر کے اسماء بنت امیس رہیاں، انہوں دی شہادت تو بعد ابو بکر دے نکاح چاہیاں، ابو بکر دے وصال تو بعد حیدر کرار چ نکاح چ گئیاں۔ محمد بن ابو بکر صدیق وہ تو چھوٹی عمر چ سن، آپ اپنی ماں دے نال حیدر کرار دے گھر چلے گئے، آپ نے پرورش علی المرتضیٰ دے گھر چ پائی، پتر ابو بکر دا ہے۔ دشمنوں نے پتروں کو کون پالنا؟ اس واسطے الحمدللہ اہل سنت و جماعت ساڈا تعلق اہل سنت و جماعت دے نال اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال تے الحمدللہ اللہ تعالیٰ نے قرآن مجید و فرقان الحمید دے اندر بہت سارے لفظ نے جیسے صحابہ کرام نے شانہ بیان کی، فتقون کہہ کے، تتقون کہہ کے، مفلحون کہہ کے، محسنون کہہ کے، معتدون کہہ کے، مومنون کہہ کے، مبعدون کہہ کے، فائزون کہہ کے، صادقون کہہ کے، صائمون کہہ کے، فوارثون کہہ کے، خاشعون کہہ کے، سابقون کہہ کے، اولون کہہ کے، راشدون کہہ کے، اولو الالباب کہہ کے، بلکہ گل نیڑے مکا رضی اللہ عنہم ورضوا عنہ کہہ کے کلم وعد اللہ الحسنی تمام صحابہ نو جنت دا ٹکٹ دے کے رب نے قرآن سے ارشاد فرمایا وَكُلَّمْ وَعَدَ اللَّهُ الْحُسْنَى وَمَا عَلَيَّ إِلَّا الْبَلَاغُ۔